حضور فرمیندے نال عینا یان یزنیان اکھ نال بے کو محبت بھرتے ڈٹھو اکھ زانی تھی پوسی ہاتھ بے نال الفت دانی تووے ہاتھ زانی تھی پوسی جے میں محمد کنو دید بدلائیو ایمان دی نقصانی تھی پوسی۔ میرے سجنوں تو کون تے میں کون؟ صحابی رسول اللہ دا عاشق میرے اللہ دا میرے حضوروں کو جنگ تے نہیں تھا میرے عربی دے آرڈر بند ہن سرکار فرمایا او جڑا غزوہ تبوک میرے رب دائی ہو حکم کچھ میرے غلام مدینے وچ بہتے دین دی تبلیغ فرماو کچھ میدان جہاد دے اندر تلوار جل چلاو۔ جنان سرکار حکم فرمایا غلام عرض کی تے قبلہ جے تساں ساکوں مدینے وچ ٹکیں دو تا ساڈا دل گھر وچ لگدا نہیں اساں ہی حجند حضور دے قدمے گھول گھمے سوں تے اساں جنگ تے ضرور حاضری دے سوں۔ جنان غلام بار بار اصرار کیتے میرے عربی کو اللہ حکم فرمائے میرا میٹھا حبیبا انہیں کو منہ نہ کر انہیں دے پکھے چاپا جیندہ پکھا آوے جنگ تے ونجن دا ان کو نال گھدھی ون جیندہ آوے مدینے وچ رہن دا ان کو مدینے وچ ٹکائی ون۔ ان قبلہ پکھے شروع تھے پمدیں پمدیں پکھا پہ حضرت سعید دا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت حضرت قبلہ مفتی صاحب فرمایا عربی انہیں دے پکھے پا جن حضور گال سنوائیے سارے غلام گردن چا جھکائیے پکھے دی نوبت ایتھ آئیے پمدیں پمدیں پکھا پہ حضرت سعید دا پکھا پہ حضرت سالبے دا سعید دا پکھا ہے جنگ تے ونجن دا سالبے دا پکھا ہے مدینے وچ رہن دا روتے حضور دے قدمے من ڈھاندے آدھے کریمہ سعید دا مانا بختیں والا سالب دا مانا لومبڑی او لومبڑیاں روندیاں کھڑائی ویندی بختیں والے نال رلائی ویندی نی چھک دی تے کریم کو بھلیاں نال نبھیں دے ہر کوئی مندیاں نال نبھاؤ تے صحیح بختیں والے ہر کوئی گل لائیں دے بیکاریں کو میرا مدنی کیوں نہ کھیڑی ویندے سرکار فرمیندن مونجھا نہ تھی اے پکھے دی تقسیم چاہی ویندی ہے ان کی بلا روندہ روندہ غلام پچھوں آئے عرض کریں دے یا رسول اللہ انظر حالانا یا حبیب اللہ اسما کالانا میرے حضور لہپن سواری کنو تلے ایمیں بھاکل بھار غلام کو سینے نال لائی کھڑے چوم متھا تے کھڑے فرمیندن بے سالبا میرے رب دا اعلان بھی ایویں ہے میں محمد دا فرمان بھی ایویں ہے تو واپس مدینے والون میں ہونے مدینے اوساں تے کو ہاں نال چلے ساں مدینے بچ بھی میں ہو ساں قبر دے نگینے بچ بھی میں ہو ساں او جڈن قبر دی پہلی رات ہو سی اتھائی موجود میں محمد دی ذات ہو سی۔ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ علماء اہل سنت۔ فرمایا جنن دل وچ میرے عشق دی برات ہو سی وے ول جتھاں چاہسیں میں محمد دی ملاقات ہو سی جرن حضور سمجھایا صبر تا عاشق والی نہ آیا جتی سادی سائیں علایا جو جی میں پانی پرون وچ رہ نہیں سکدا ایمیں صبری عاشق دے دل وچ بہ نہیں سکدا وقت روندا روندا پیچھوں آئے حضور لہ سواری کنو تلے ایمیں غلام دے ہاتھ چھات چپاتے نے دیکھو میری طرف پر میں نے ہون میرے ہاتھ دا مانا ہی سمجھ تے اپنے ہاتھ دا مانا ہی سمجھ سمجھاؤ قبلہ فرمایا تیرے ہاتھ دا مانا اے ہے جو تو بیعت تھی گئی میں محمد دے ہاتھ وچ بیعت سمجھ دے وے نا سائیں
تو سائیں تھے ودو بیعت کہیں کامل دی تھے ودے بے تا مبارک وے نیوے تھے تا مرن کنو پہلے کامل دا دامن پکڑ گنو بیعت دا مانا ہوں دے بائے تھی گئیں یعنی ویک گئیں تو مرشد دے ہاتھ وچ فرمایا تو ویک گئی میں محمد دے ہاتھ وچ اکھ ویک گئی میں محمد دے دیدیں وچ کان ویک گئی نہیں میں محمد دے شنی دیں وچ دل ویک گئی میں محمد دی محبت وچ ہن سونے تا میں محمد دی سنی سکے تے میں محمد کی تے سکی جے دیکھیں تے میں محمد کو دیکھیں جنن حضور سمجھایا فرمایا وال میرے ہاتھ دا مانا اے ہے جو تیری آخرت کو میں محمد سینے نال لئی ویندا او تیڑا کل ذمہ میں محمد چائی ویندا میں جتھا مشکل دی بات ہو سی اتھائی موجود میں محمد دی ذات ہو سی جدن دل چ میرے عشق دی برات ہو سی بل جتھا چاہ سے اساڑی ملاقات ہو سی جن حضور سمجھایا روندا روندا مدینے دی طرف آیا روندا ویندے رستے وچ تے آہدا ویندے شالا مول سلامت نیواں راہ وچ لڑدن چور او بھاویں عشق چ بھرپور ہا پر اڈوں نفس امارہ بھی نال ضرور ہا سرکار مدینے وچن انہیں مدینے سرکار جنگ چن انہیں مدینے والے غلامے دی ڈپٹی ہیں او نکھنے صحابے دے گھر بازاروں سودے گھن ونج دین دے ہن جنگلے چو لکڑیاں ڈھو ڈھو ونج سٹیں دے ہن ہن اے ساریاں منزلاں حضرت سعید دے گھر وچ کھڑا کریں دے ایک نمہار گنڈھا لکڑی دا چائیں دے تے دروازہ نہیں کھٹکیں دا بھاری گنڈھا ہے سچیں دا کھڑے دروازہ کھٹکے ساں بی بی اوسی در لہے سی پیچھے اندر ون سٹے ساں وزن ڈھیرے ایمیں اچار کنو چڑھتے جو دیوار کنو سٹس گنڈھا لکڑی دا تے اچانک دہکا جو تھے دیوار کنو سعید دی گھر والی بی بی تازہ غسل کر ایمیں کنگھی بیٹھی کریں دی ہے اچانک دہکا جو تھے دیوار کنو بی بی میں زلفاں ہٹیں دیئے ایمیں نگاہ جو کریں دیئے حضرت سال بے دی اکھ بی بی دے نوری مکھڑے تے کنیکشن ون پائیں دیئے نگاہ وچ نگاہ رل ویں دیئے طبیعت ہوش کنو بدل ویں دیئے بندوق سینے کنو نکل ویں دیئے ٹپ دے کندھ بی بی دی طرف پہنچن پہ بی بی بھاجتے کمرے وچ وڑ گئیے دروازہ بند کرتے اندر کھڑ گئیے ہن اندروں کھڑی آہ دیئے اخرج یا اخی سمجھ نہیں گالتا کو اخرج یا اخی ہٹ ونج وے ویرا وہ تائیں سمجھے جو عربی تبوک چ بیٹھے مدنی تا دل علی صندوق چ بیٹھے او جندے دل وچ ایمان دا نور ہے تا میرا مدنی ہر ویلے حاضر حضور ہے جنن میں نو دید لاکھنی بتہا والے عربی دا دل دکھا کھنی ایمان دی پار جلا کھنی مسلمانوں اکھ بدلے تے ایمان جلویں دے تے جدن استا سلامت نہ رہن اجانی ایمان ہوں گھر چوالویں دے حضور فرمیندن الزانی لا یزنی حین یزنی وہو مؤمنن او جدن زانی زنہ دا بار چا کھڑ دے ایمانوں کنو کانڈ والا کھڑ دے جرن بی بی انہیں سونے جملے کو علایا تے طبیعت چ ہوش آیا ٹپ دے کاندھ واپس پچھو تے توبہ توبہ ویندا کریں دے ڈاڈی بھاراں سجدے وچ رو رو اللہ کنو معافیاں طلبیں دے ڈامی ڈمہار میرا میٹھا عربی فتح نال مدینے شہر وچ آویں دے کل مدینے دے غلامیں وانتے حضور کو جنگ دی فتح دی مبارک پیش کیتی ہے میرے حضور کل دی مبارک قبول فرمائیے نوبت ایتھ آئیے جو حضرت سال بیان سلام بلائیے
آدھے عربیہ فتح دی مبارک ہووی میرے حضور ایمیں جلال نال ڈٹھے نے دیکھتے فرمیندن اخرج یا منافق ہٹ ونجوے منافقہ میں محمد دے سامنے بھی نہ آ جو دعوے میری محبت دے لئی کھنی یہاں میں والی دید پرائی گھر والی ڈولائی کھنی میں محمد دا کلیجہ دکھائی کھنی ایمان دی پار جلئی کھنی ڈھائے پہ حضور دے قدمے بچ آدھے سائیں جو فرمائی سچ فرمائی واقعی میری غلطی ہے ہن میرے اکھیں چھری نال کٹ سٹو میں راضیاں بھادے چوآتے دے لائق ہن میرے آنکھیں جو تہاڈا دل چاہے فرماو پر یہ منت لاو میں کو اپنے در کنو دور نہ ہٹاو حضور فرمیندن مسلمان دی عزت رولن والے کو میں محمد اپنی کچیری وچ بلہا نہیں سکدا مسلمان دی عزت رولن والے کو میں محمد اپنی امت وچ رلا نہیں سکدا اخرج یا منافق ہٹوانج میں ظالمہ صحابہ کو آرڈر مل ویندے کوئی اندی باہ کنو پکڑیں دن کوئی اندی زلفیں کنو پکڑیں دن روندا روندا باہروں من کھڑیں دن درنا گھر پنے چیخا مارے نس فریاداں کیتے نس یتیم بچی ہس ماں مر گئی ہوں بی بی دی جرن بابے دا فریاداں سن دیے یتیم بچی دوڑتے بابے دے گالوان چمڑ دیے آدھیو میرا مٹھا بابا اماں دی قبر میرا ہاں کڑھیں دیے تہاری فریاد میرا زیرہ کڑھیں دیے ایک کہیں کوک کہیں فریاد آدھے غادبہ محمد الرسول اللہ میرا مٹھا محمد رس گے انجان بی بی دے منہ چو نکلے جے میرا مدنی رس گے تے ساڑا سارا جھگا مس گے ہون کہیں امید دل چلائی بیٹھیں بے اجن کی ہاں آساں بچائی بیٹھیں جو حضور کو منا ورنہ کہر خدا دا آوے سی ساڑا سارا جھگا جلاوے سی روتے آدھے میری بچی کیا پوچھ دیں سارے ہیلے مکا آیا پر ایک امید دل چ بچا آیا بی بی آدھے دس میرا بابا کیا امید بچائی بیٹھیں آدھے میرا مدنی ڈاڑھا کریم میرے مدنی کو بھمدہ اصلوں یتیم یتیم نال میرا احمد ڈاڑھا کریم ہون ایہاں میری سقیم تو جل میرا ہیلا بن میرا وسیلہ بن آدھے بابا فکر نہ کر میں بوچھن گلچ پہیں دیاں ایو سر حضور دے قدمیں جل سٹیں دیاں محمد محمد پکارتے تے کو منا دکھیں دیاں آدھے میری بچی نہ کر جرم ہو من میرے وال کھلن تے دے متن عربی رس پوے میرا ڈوڑا جھگا مس پوے ایمیں کر میرا پٹکا میرے گلچ پئی جل تو گھلیں دی جل محمد محمد پکریں دی جل میں گھلیں دا جلاں متن کئی بہانے میرا سائی منیچ پوے تے میرا کالا منہ متن دھویچ پوے ہن بی بی بابے دے گلچ پٹکا پائیں دیے دربار رسول اللہ لو گدھی وین دیے ساری خدائی نیر کھڑی وہیں دیے پر حضرت سال بے دی زبان بھی دی پکریں دیے آدھے خلق کے راندے ہوئے دنیا کے ٹھکرائے ہوئے آئے ہیں اب در پہ تیرے ہاتھ پھیلائے ہوئے سرکار میں جلال چن تہی کے خیال میں چن حضوری میں دیکھتے فرمیندن او دھی خمسانہ آدھے جی میرا محبوب شہانہ فرمائنے جے ابا مٹھا ہووی تا اتھائی کھڑی رہ ونی جے میں محمد نال پیار ہووی تا بابے کنو ہاتھ چھوڑ دے میری کملی وچ ہاتھ جوڑ دے قبلہ بھامے بی بی عمر وچ آیانی ہائی پر عشق دے ملک چ سیانی ہائی بابے کنو ہاتھ چھوڑ دیتے سن لجپال عربی دے قدمے وچ سر جول دیتے سن سر رکھ حضور دے قدمے تے عرض کریں دیے فدا کا ابی
و امی یا رسول اللہ عربیا میرا ابا ہی صدقے تھی وی میری اماں بھی گھلیچ پوی ہن بابا ویندا آہدے او میری بچی تو سائیں دے قدمے تو سر نہ چاویں میں جانا میری قسمت جانے رات رون دے عمر نبھے ساں ایہو داغ قبر گھن ویساں او جیتی ماہی نہ منی سی میں رومن دی بس نہ کرے ساں ترے دی مہارا سال بعد جنگلے وچ رونے تے جرن ہی دا رومن عرشیں والے کنے پنے میرے مدنی کنے جبریل حاضر تھے کنے گناہیں کو یاد کرتے روتا دیکھ جو ان دی رحمت کو جوش اندہ کی میں ہے تریجی نمہار جبریل حاضر تھے آدھے عربیا میرا رب فرمے دے میں بھی منیچ گیا ہن تو ہی منیچ پے سرکار فرمے دن وے سلمان عرض کریں دے جی میرا عربی سلطان فرمانے ون گولا میرا جوان ویسے ہی کالتا فرمائے وے ہوں کو رو لاؤں آج جہدو جو ہوں کو گو لاؤں میرا مدنی فرمین دن وے سلمان وے جڑے رولیں دن وال رول گے کو اوہے وسیں دن کیا پتہ قبلہ کے دے گیا میرا جانی جان مدنی فرمین دن وے فلانا پہاڑی ہوں دے مغرب والے پاسوں ایک جھکاڑی اتھائیں ایک آجڑی کھڑے ہوں آجڑی کو ساڑے یار دی تاڑی وہ اگر ٹائم تھوڑا ہے تو نعرے شروع کر دیتے نہیں نعرے دا ہی میں کہا اعلام پر 2 منٹ یہ گال میری پوری تک کرانے اڈو ٹائم مک گئے اڈو تو نعرے شروع کر دیتے نہیں کروں ہی گال کو پورا یا بس چا کروں درود شریف چا پڑھو سب حضرات فرمایا ون سلمان گولا میرا جوان سائیں کتھے تہاڈا جوان فرمانے فلانا پہاڑی ہوں دے مغرب والے پاسوں ایک جھکاڑی اتھائیں ایک آجڑی کھڑی ہوں کو ساڑے یار دی تاڑی گن سلمان سائیں ڈٹھے نے آجڑی اجڑ جمع فرمائی کھڑے پر روندے روندے ڈاڑھی ہنجھوں نال پسائی کھڑے آدھے یار ڈس میں کوں سال باقی تھے آدھے میں نہیں جاندہ سال بے کوں آکھ جاندہ نوی تے وال روندہ کیوں کھڑی او جائیں نبی دے غلامے دو اکھ لائنی انہیں کو رومن دی اٹکل کدہیں آئی نی وہ کیوں کھڑا روندی معلوم تھیں دے کچھ ڈٹھی کھڑی بنیا کھس آوے سلمان فرمیندن آوے سال بان اج ماہی منیچ گئی میں جمپ جو مارے سے تے دل وچ کئی خیال ویندہ لیندے تے آہدہ ویندے خوش تھی فریدہ شاد ول خوش تھی فریدہ شاد ول او دکھنے کو نہ کر یاد ول اجھو تھیم جھوک آباد ول ایہانینی وہندی ایک منی روندہ ویندے ونجتے سرکار دی خدمت حاضر تھیندے جن سرکار دے خدمت وچ حاضر تھیندے سرکار نماز مغرب دی شروع فرمائی کھڑن یا سورت حضور تلاوت فرمائی کھڑن الہاکم التکاثر حتی زرتم المقابر بے انجا ہرس ہوا سے پتھو ہے اسا کو یاد نہ کیتو ہے جیتی قبریں دا منہ نہ ڈٹھو ہے اسا کو یاد نہ کیتو ہے چیخ جو ماری اس زیرہ پھٹ گے منہ کنو تھی لہو دا گھٹ گے میرے حضور سلام والے نماز دا فرمائنے سلمان گھن نہیں میرا جوان ہاں قبلہ ہونے قدم حاضر تھیندے فرمائنے کوڑ نہ مار التحیات کنو پچھے مائے کنے جبریل آئے میں کو آکس عربیہ ہون غلام دا آوان مک گی ہون غلام دا ہر ہیلا رک گی ہون خود ٹرتے کرم فرمائی ون خود ٹرتے رلے کو بھاکل پائی ون کتھے میرا غلام سائیں چوتھی صاف دے وچ ڈھٹھا پہ
سرکار صفاں میں دے چرے دن چوتھی صف وچ ڈھٹے ہوئے گوان چائیں دن ہوں جا نمانے اکھیں راہ پیاں تکیں دن سر رکھے حضور دے قدمے وچ تے آہدے لج پا لڑ لگی دی لاج کو پال محمد اور لڑ لگی دی لاج کو پال محمد تونے میں عیباں والنیاں او چنگیاں دے گل پم دن بریاں پے ویں دن پیتا پالنیاں لجپال کریمہ مہربانی فرما قبلہ سینے کنے جندائی کھڑی ہس ایمیں نمانی اکھی نال دیکھ حضور دعا دے آدھے اب نزا کی تکلیفیں برداشت نہیں ہوتی تم سامنے آ بیٹھو دم نکلے بآسانی حضور دے نگاہیں وچ نگاہ رلن میرے حضور دے نیر لڑ گن سرکار غلام دا سر جھولی وچ پئی بیٹھن ایمیں نیب نیب تے بوسے بیٹھے دین دن سارے غلام نیر کھڑے وہیں دن آہدن یا لیتنا متنا حاضل یوم کاش ربا ایہا موت اسا پاؤں ایمیں مرد ویلے جھولی حضور چاساؤں تو سائیں چاہ دو جو مرد ویلے حضور دی جھولی ملے بلکہ نماز نہ پڑھن نال مل سی ہمسائیں کو دکھامن نال مل سی میرے سجنوں غلام اللہ کو پیارا تھی گے سرکار سر جھولی وچ پئی بیٹھن تے بیٹھے فرمین دن منظر بہاز المضروب اوے مار کا دسو میرے ہی مارے ہوئے کو کائیں مارے میرے ہی کٹھے ہوئے کو کائیں کٹھے ان قبلہ کون بولے تے کون دسے جیتی 6ویں صدی دا عاشق جامی بول پہ آدھے بے جرم و خطا قتلم او بے جرم و خطا قتلم از ناز بتا کر دی خود تیغ و ندی برمنو نام دیگراں کر دی او عربیہ اپنے نینا دے تیر چلائی بیٹھی اپنے نازے نال مسائی بیٹھی قاتل لوگے کنو پچھوائی بیٹھی اد حسن ملی ہے خود شور بجہاں کر دی ہر زخمی و بسمل را مصروف فغاں کر دی فرمانے جلدی کرو میرے غلام کو غسل دیواو ای کو کفن پواو بڑا جوڑتے میں محمد کنے گھناو قبلہ دے غسل جوڑ جنازہ گھنن آ کریمہ کرم فرما غلام دا جنازہ پڑھا فرمائنے تسا تحمل فرماو اندے جنازے کو حالی دیرے میں سائیں اڈو تہا دی جو جنازہ جلدی کرو ہون ہدی جو دیرے فرمائنے میں آپ پہ علین دانی جیتی میرا کریم فرمین دانی میرے رب دائی ہو اعلانے اندے جنازے دی دیر فرماو تے مدینے دے گلے گلے وچ آل نوت المدینہ گلے گلے میں ہو کے ون پھرواو سائیں چاہو کا دیوں کیا اعلان کروں فرمایا ایہو ہو کا ون دے وہ جو رضی محمد بے محب ہی جو اج لجپال عربی رٹھے غلام نال منیچ گے اج لجپال عربی رٹھے غلام نال پرچیج گے قبلہ ہو کا ودا مل دے مدینے دے گلے وچ کاؤ ون پئے بی بی خمسانہ دے کنے وچ او یتیم بچی سن دیے اج میرے بابے دا بخت جگیج گے اج رٹھا ماہی میرے بابے نال منیچ گے آئیے یتیم بچی حضور دی خدمت وچ قبلہ میں سنیم میرے بابے نال منیچ گیو فرمانے میری بچی میں بھی منیا میرا رب بھی منے اچھا قبلہ میں کو دیو موکل میں کو دیو اجازت میں بھی بابے نال منی چاں ابے نال پرچی جاں فرمانے ایک واری نہیں لاکھ واری منیچ قبلہ کتھے میرا بابا فرمانے او سامنے کھٹتے جھوک لئی پہ ہن دوڑیے یتیم بچی محبت نال عشق نال دوڑیے تے جڈن بابے دے کھٹڑے دے قریب گئیے منہ تو جو چادر لہائیے یتیم بچی دی دید کفن تے ون پئیے
فریاد یتیم بچی دی نکل گئی ہے آدیو میرا مٹھا بابا لکھ مبارکی جو روٹھا ماہی منائی ویندی پر میں رول گئی کو نکھیڑی کھڑائی ویندی رے مکلایا جھوک لڑائی ویندی جنن یتیم بچی دی آہ نکلیے فریاد نکلیے میرے مدنی دی رحمت کو جوش آگے فرمائے نے نہ رو یتیم بچی نہ رو میری بچی او جنن تیری آہ نکل گئی ہے رب دے عرش دی چوٹی حال گئی ہے نہ رو یتیم بچی ہن ونڈا میں تے چون تو سائیں کیا ونڈیں دو فرمائے نے جے صبر نہ کر سکیں میں ہون دعا دے ہاتھ اٹھے ساں تیڑا ابا زندہ کر تے کو ہون ملے ساں تے جے صبر چا کر رہے تیرے بابے کو جنت دی ٹکٹ آتا فرمے ساں تیرا ابا میں محمد بنوے ساں او زہرا تیری بھین چا بنے ساں خدیجہ تیری ماں جنوے ساں این چنے تیری مرضی اون چنے تیری مرضی قبلہ بھامے بی بی عمرچ آیانی ہے پر عشق دے دفتر وچ سیانی ہے روتے حضور دے قدمے ڈھائے پئیے آدھیے گھول گھتاں سارا خیش قبیلہ ایک مدنی تیرے نا تو گھول گھتاں سارا خیش قبیلہ ایک مدنی تیرے نا تو ایک پل دور نہ تھی ماں سونا تیری زلف دی ٹھنڈڑی چھاں تو تائیں جہاں ابا ملے زہرا جہی بہن ملے خدیجہ جہی ماں ملے تے اجانا میں کو خدا ملے میرے حضور جنازہ پڑھایا میرے عربی جنازے دے نال وال خود سدھایا ہن حضور جنازے نال پہ ویندن ایمیں ٹردے ویندن میرے حضور جو ملمشا علی ابہام قدم ہے جو پورا پیری زمین تے نہیں ویندے رکھیں دے پبیں دے زور تے ویندے ٹردن جیتے ابو بکر صدیق سائیں دیکھتے عرض کریں دن لما تمشی ہاکذا یا رسول اللہ عربی آئے کہیں ٹورے جو پورا پیری زمین تے نبھے رکھیں دے فرمائنے ابو بکر سیاں نزلت الملائکہ من السماوات السبع جو ستے اسمانے دے فرشتے میرے غلام دے جنازے وچ موجود پیر رکھن دی جاہ کائنی وے اوہے ویندے ٹردن اور جنہیں کو فرشتے تے نگاہ کائنی اچھا قبلہ تو ہاں کو نظر دین تو ہاں کو تکلیف تھی دیئے آپ بہو اسا چیندو تے ونج دفنے دوں آپ فرمائنے میرے رب دا ایہو اعلانے جو قبر تائیں خوشحال ہوئے تے کملی والا خود ہی دے نال ہوئے میرے سجنوں اے نعمتہ مل سین دعا منگی کر رب اکھ دیتی تا حضور دا دیدار نے جے زبان دیتی آئی تا درود والی گفتار دے جے دل دیتی تے والمسند سرکار دے اللہ میرے جملے قبول فرماوے